ذاکر نظام انشاءاللہ اپنے ٹائم دے مطابق خطاب کرسن پر محمد و آل محمد بلند تر صلوات نعرہ تکبیر عالمین کی کوئی عبادت قبول نہیں ہوگی جب تک اللہ اکبر نہ کی ہاتھ بلند کر کے نعرہ تکبیر ڈھیر بندے بیٹھے ہو سارے مل کے توحید دا اقرار کرو کائنات نو پتہ لگ جائے شیعہ جیڑا عالمین اچھے توحید پرست ہے ہی کوئی نہیں ہاتھ بلند کر کے نعرہ تکبیر نعرہ تکبیر جب تک تسا سارے ہاتھ نہیں جانا میں نعرہ تکبیر لا دے رہا ہوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت یہ بڑی ضرورت ہے حسینیت حسینیت یزیدیت یزیدیت دوہیں ہاتھ بلند کر کے نعرہ ہے پوری طاقت نال حیدری جتنے جا کر پڑھ گئے یا جتنے میرے بعد پڑھنے والے ان سارے تو سب تو زیادہ مسکین میں ذاکر ہوں یہ سارے میرے تو بڑے ذاکر ہیں تے آل محمد نے ذاکرانو بڑے سونے سونے پتر عطا کیتے بڑے چنگے چنگے پتر عطا کیتے ذاکران دے پتر ذاکر بہت سونے بڑے ہیں باب درگام شاہ کی دعا نال جی اللہ مینو خیرات عطا کیتی ہے میرا پتر یہ ذاکر بھی ہے تے حافظ قرآن بھی ہے تے قاری قرآن بھی ہے آج تاری طبیعت ہوئے تے دوویں پیو پتر رل کے قرآن پڑھیے چ ایک واری سلوات انج پڑھو جویں شیعہ پڑھ دے سینے پہ محمد کے جو انمول کلی ہے سینے پہ محمد کے میں اپنی لکھی ہیں ربائیاں پڑھنا بلکہ حسین بادشاہ کی جتی کا صدقہ میرا گھور بھائی شاعر آغا بساؤ انہوں سارا پاکستان پڑھ رہے یہ میرے مولا دی عطا ہے میرے بلو ویکھ رہے تسی سینے پہ محمد کے جو انمول کلی ہے محبوب محمد ہے یا محبوب جلی ہے سینے پہ محمد کے جو انمول کلی ہے محبوب محمد ہے یا محبوب جلی ہے روشن ہوا جس چمک سے پوری طرح اسلام وہ چاند زمانے میں حسین ابن علی ہاتھ بلند کر کے نعرہ ہے حیدری جی بسم اللہ تھوڑے جنان ہو جی جی کریں گے بسم اللہ الرحمن الرحیم پاک مرشدہ دی طلطورہ قبول اور منظور فرمان بادشاہ زادی کوئی غم نہ بکھان سوائے غم حسین بادشاہ دے سادات غیر سادات میرے ماتمی بھرا بزرگ اجازت ہے میں نوکری شروع کراں دعا کرو چالا میرے استاد پیر زرگام شاہ جی دی ودی زندگی ہوئی نہ سایہ سارے ساتھ سلامت رہو اور میرے پیر نالائن عباس سرکار دی مولا ودی حیاتی کرے ودی نصیب ہونے نہ دے میری دلوں دعائیں نوکراں انہاں دے جد دا انہاں دا بھی نوکراں اجازت ہے تھوڑی جی نوکری کراں حسین بادشاہ دی حسین سخی راضی ہوئے تھوڑے تے میری نوکری دا آغاز سخی حسین بادشاہ دی شان تو ادا پیاں ہوگی بیان کس سے فضیلت حسین کی میں مجلس وچ آدھا رانا جن دا حسین سخی نال تعلق ہے او دا ہاتھ تے زبان گواہی دے وے جن دا کوئی تعلق نہیں بے شک نہ بولے نہ او دے بولن دی امام نو کوئی ضرورت ہے ادا پیاں ہوگی بیان کس سے فضیلت حسین کی آنکھوں کی روشنی ہے عبادت حسین کی او زبانہ سلامت ران جڑی بولیاں دی بسم اللہ آنکھوں کی روشنی ہے
عبادت حسین کی واجب ہے زندگی پہ اطاعت حسین کی واجب ہے زندگی پہ اطاعت حسین کی جھنگا لے پہلے تین لینا تھے اپنی مرضی نال بولیو ہن آخری لین تے اس طرح بولیا جے کہ پاک حسین دی پاک اما تھوڑ تے راضی ہو جاوے آتا پیاں واجب ہے زندگی پہ اطاعت حسین کی شاگرد ہو گئی ہے شریعت حسین کی سلامت ہو امام زمانہ دے قدمہ تے آنو ہاتھ جڑی بھائی دی خاطر محنت کیتی ہے میرے پاس ویکھیا ہے اج کل اذانہ دے بہت زور ہے اذانہ بہت زیادہ دین دین ایویں نا کوئی ایک پاس اذان دینا ہے کوئی دوسرے پاس کوئی نال والے پاس لیکن انہوں نے یہ نہیں پتا جو اذانہ دا اصل وارث کون ہے یار دید میرے پاس رکھو حسین راضی ہو اذانہ دا اصل توجہ ہے اصل وارث کون ہے اس واسطے آدھا پیاں ہندی پئیے اج اذان جیڑی اے صدقہ واللہ حسین دا ہے یار جا کے سنو حسین دا نام جے ہندی پئیے اج اذان جیڑی ہندی پئیے اج اذان جیڑی اے صدقہ واللہ حسین دا ہے جڑے لوگ آدن جے نماز پڑھ سو جنت مل سی روزے رکھ سو جنت مل سی حج کرے سو جنت مل سی زکات دے سو جنت مل سی جھانگا لے دور دور تو آن والے عظیم حسین دے عزادار بیٹھے ہو ہن اس لین تے اس طرح بولے جی حسین نے تانوں عطا کیتا ہے ارمان لگدا ہے دل نوں جنوں ہمت ہی حسین دتی ہوے عباس سخی موجود ہون پھر عزادار نہ بولے پھر دل نوں ارمان لگدا ہے اے آدر جنت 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 یار توجہ میرے پاس رکھیا ہے جنت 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 ہن جڑا لین سن کے نہ بولے وا تانوں کچھ نہ آکساں حسین سخی نوں گلا دیساں آدا پیاں ہندی پئی ہے اج اذان جیڑی اے صدقہ واللہ حسین دا اے او جیڑی جنت دا دل وچ چا رکھ دائیں او تا سارا ہی محلہ حسین دا سلامت رو دوے ہاتھ چا کے حیدری حسین راضی ہو او تا سارا ہی محلہ دیکھ لو یار ایک دفعہ راج کے کیڑا کیڑا آندا پیا میرے پاس ویکھو جی بسم اللہ جیڑی جنت دا دل وچ چا رکھ دائیں او تا سارا ہی محلہ اچھا بولو تا سارا ہی محلہ جڑا حسین جن دا کچھ نہیں لگدا او نہ بولے جن دا لگدا ہے اچھا بولو او تا سارا ہی محلہ حسین دا اے تے جڑے لوگ آدم جی ساڈے واسطے اللہ کافی اے بیٹھ لو یار بیٹھ جا بیٹھ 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 دیو یار جا دیو نہیں یا رسول اللہ بسم اللہ سلامت رہو بسم اللہ بسم اللہ یار جا دو نا بیٹھ جا حسین سخی راضی ہو بس دے رو سلامت رہو جنہاں دے ذہن بیدار ہیں او سنویں دے پے دس دے پے حسین سخی راضی ہو میرے پاس دیکھے ہندی پئی ہے اج اذان جیڑی اے صدقہ واللہ حسین دا اے او جیڑی جنت دا دل وچ چا رکھ دائیں او تا سارا ہی محلہ اچھا بولو تا سارا ہی محلہ حسین دا اے جڑے لوگ آدم جی سارے واسطے اللہ کافی اے ان دا رسول کافی اے جڑا ہن نہ بولیا زبان نہ بولی ول دل نو ارمان لگے گا پوری توجہ میرے پاس اے ادا پے جڑی جنت دا دل وچ چا رکھدا اے او تا سارا ہی محلہ حسین دا اے تے دن حشر دے جنہاں نے بخشنا اے کملی والا تے اللہ حسین دا اے ایویں جتنی حسین نے طاقت دیتی ہے اتنی طاقت نال دوویں ہاتھ چا کے حیدری حسین نال آؤ حسین بسم اللہ تیری طبیعت ہوئے تو پڑھیے قرآن سر قرآن اچ سننا ہے جڑے علماء یا حافظ قرآن بیٹھے میری دعوت ہے انہاں دی سنن میں پاکستان ٹیلی ویژن دا گورنمنٹ دا منظور شدہ کاریاں اور انہیا کاریاں چو ایک کاریاں جڑے فرسٹ کلاس سپر کلاس ہے اے سپیکر چ اعلان کر رہے ہیں میں کو کان چ بیان کئی گولڈ میڈل تے کئی ایوارڈ ملے میں نے تھوڑی طبیعت ہوئے تو میں قرآن پڑھ سکیا
أعوذ بالله من السميع العليم. جڑا قرآن تے نہ بول سکے تے قبر چ بھی نہیں بول سکے. سميع العليم من الشيطان من الشيطان الليم من الرجيم بسم جو حج کر کے آئے نے یا زیارات کر کے آئے، ایک لمحہ ذہنوں تے لے جو تانوں حرم ایویں جھومتا نظر آئے. بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم الله بسم الله بسم الله الرحمن الرحيم. جمع اللہ دا قرآن سونا ہے سونی صلوات الف لام را تلک آیات الکتاب وقرآن مبین. سلام سلام حسین بھائی سلامت حسین جی وہ ربما یعد الذین کفروا لو کانوا مسلمین. جی سونا نبی دا نام ہے جی سونا علی دا نام ہے سونی سونی سلوا وما خلقنا من قرية إلا ولها كتاب معلوم. جڑے قدر دان بیٹھے ہوئے ماں تسبق من امت اجلا وما يستاخرون وقالوا يا أيها الذي نزل عليه إنك لمجنون لو ما تأتينا بالملائكة كنت من الصادقين. جي الله القرآن اللہ تعالی سلامت ہے تیری زندگی ہوگی لکھ والی اگر
تلاش حقیقت ہے تو سنو مجھ سے، یہ ذاکرہ واسطے پڑھ رہے ہیں نویں رو بھائی علی عمران جی، گے دادا سے شہر میں کھا کے آئے 11 قسم کا کھانا پکایا، مچھلیاں گل میری توڑ پہنچل دو شرازی ہو تھی تو دو پکاندے ہو، ایسے میرے پتر دے استاد 11 پکائے، اللہ سلامت رکھے۔ میں گل دے اگے گل ایڈے سونے کھانے پکا کے بکریاں اگے تو نہیں نہ پائی دے، بندے اگے رکھی دے، بندے واسطے چنگیا چیزاں ہوں گی۔ شرازی صاحب میں تو بھی نوکر ہوں، اللہ تو لکھی جاتی زندگی ہاں، یہ میں گروائی سنا یہ لاکھ کہو صبح مسا حافظ ہے، لاکھ کہو صبح مسا حافظ ہے، بے خبر ہو جو مانی سے وہ کیا حافظ ہے، اور ہو کہ حافظ جو رکھے بغضِ قرآن ناطق اس کے ایمان کا دنیا میں خدا حافظ ہے۔ اگر تلاش حقیقت ہے تو سنو مجھ سے، کہ خوشبو کا قبیلہ گلی کے پیچھے ہے، میرا زور ہے کہ خوشبوؤں کا قبیلہ کلی کے آنکھو نا، کلی کے آنکھو نا، ایسا کہنا کلی کے پیچھے ہے، نہیں نمال کی عظمت سے کچھ ہمیں انکار، نماز حق ہے مگر حق علی کے پیچھے ہے، سارے ہاتھ بلند کر کے لو سر۔ شاہ جی انہیں ذاکر کر لوگ بیٹھے قصیدے خان، او آئے آج میں بڑا قیمتی بچہ میں سرکار دی نوکری واسطے لے کے آیا، اے میرے لو ویکھنا سرکار اینے قصیدے لکھن والے پیچھے بیٹھے نے، میں انہوں کو دعا لینا چاہنا، جیڑا قصیدہ پیٹرن اتنے میں پڑھن لگا کسے شاعر نے ٹچ ہی نہیں کیتا، دو بندے علامہ سرکار مسجد کوفہ چ بیٹھے نماز پڑھ رہے ہیں، تشاہد چ بیٹھے باو سرکار، تشاہد چ دو بندے بیٹھے دوواں دے کالے کپڑے، مسجد کوفہ ہے ویکھن والا کوئی نہیں، دوواں دی نماز تمام ہوئی ہے، دوواں نے مصافہ کیتا ہے، سجے نے کھبے والے ابا سے ویکھ کے آکھیا تیرا نام زید مجنو ہے، تیرا نام زید مجنو ہے، لو ہن زید مجنو دی ہسٹری تے میں قصیدہ پڑھنا، زید مجنو گل دا خلاصہ کھلے گا، اس کے تینوں کس طرح پتہ لگا ہے، اس کے جدو میں تیرے نال مصافہ کیتا ہے وچوں علی دی خوشبو آئی، ہاں اس سیکنڈ نے لایا، اس سجے پاس ویک کیا کہ تیرا نام بہلول دان ہے، اس کے تینوں کی بھی پتا لگا ہے، اس کے کوئی ایڈی وڈی گل نہیں، راتی نبی پاک دی محفل وچ تیرا ذکر ہو رہا سی، اچھا بھائی تیرا وہ مشن ہے تے میرا کی مشن ہے، اس کے میرا مشن ہے حاکم دربار دے وقت، حق وقت دے دربار دے سامنے کھلو کے آکھنا علی حق، علی علی دعوت دے کے پوچھتا پیا علی علی، جیڑا نہ آکھے اودی اما تے شک کے علی حق، وہ آ کے کھڑا ہو گیا دربار اگے، انہیں نعرہ لا دیتا، حاکم نے آکھے یار میں تے علی دا کوئی سجن رہن ہی نہیں دیتا، ایک اونے جیڑا آ گیا انہوں لین دا نے گرفتار کر کے
باجی قید چ پا دیتا نے ادھے منٹ دی گل ہے گل نہ سناواں قصیدے دا مزہ نہیں آنا ہاں ادھی رات ہوئی نا تے جی دے قصیدے پہ پڑھنے وہ بادشاہ آ گیا اس آ کے حاکم وقت دے لک چینج دا ٹھڈا مارا کہ حاکم وقت بستر تو تھلے آ گیا خوف تاری ہو گیا کونیا چو ویکھن لگ پیا کون ہے آواز آئی ہے میں علی ابن ابی طالب ہوں تو حکم اس میرے ملنگ نو رہا کر 15-20 بندے بھیجے چل بھائی نکل اس کے نہیں انہوں بادشاہ نو لے کے آؤ وہ بادشاہ گیا ہے چل بھائی تن چھوڑنے پہ اس کے نہیں میری ترائے شرط ہے اس کے کدی قیدی بھی شرط منا دے نو سکے میں کوئی تیرا قیدی ہوں میں بلا علی کا قیدی ہوں کی شرط ہے اس کے پہلی شرط ہے میں ذریعے امام حسین علی مقام تعمیر کرنی دوسری شرط جتنے محبان علی قید کی تیری سب نو رہا کر تریجی شرط اس کے تریجی شرط سویرے تیرے دربار دے سامنے کھلو کے چٹے دن اچا آواز دے کے آخر ہے علی حق اس کے جی تریجی شرط نہ مننا تے پھر اس کے پھر رات والے بادشاہ نو ایک واری پھر تکلیف دینی پڑی بس دن چڑھ گیا سر مک گئی گل اس چوک چ کھلو کیا کیا علی والے ہزاراں دی تعداد ادھروں نکلے ادھروں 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 شہر دے لوگ ویکھ کے تسی بھی تسی بھی تسی بھی تس تے کدی اظہار ہی نہیں کیتا کہ کیوں نہیں بولے انہاں کہ جی بولن والے تے بولی دا آ گئے تھوڑی طبیعت ہوئے تے قصیدہ شروع کریے سر ہاں جی کی حکم ہے جناب زید مجنو نے کیا کہ زید مجنو پیاندا ہے چلو چلو ملنگو کربلا نو چلو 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 جنو میرے سونے اللہ جگت مولایا پہ بنایا چلو چلو میں کہ گل کی تھی نا بندے والا قصیدہ بنیا سنا جی وہ پے پوری توجہ دے نال چلو چلو ملنگو کربلا نو چلو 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 ملنگو کربلا نو چلو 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 ملنگو اے دل تولا سلامت رہو یار جی وہ پہ ذاکر دی تگر کی ہو جاندی نا وچو بندہ لنگ ٹرے ادھی ادھی روپے جیو پہ چلو چلو ملنگو کربلا نو چلو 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 ملنگو کربلا نو چلو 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 ملنگو جھنگا لو ویکھو میرے پاسے میں فردے سامنے چھڑا کے تے داد کھو لینی ہے مگر شرط ہے میری گل زید والے نال نہیں کیونکہ زید والے پاک رسول نے منیا تے میں کیڑی سایا میری گل انہاں دے نال ہے جنہاں دے ایتھے علی بس
مقصد ہے پوری توجہ نال انہاں آکھیا زید مجنو اے تاں روک دین سانو اے تاں روک دین جڑا زید مجنو جواب دتا ہے پوری توجہ نال نو چلو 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 ملنگو کربلا نو چلو جنو میرے سونے اللہ جگ تے مولایا پہ بنایا روکے کی اے کسے دی مجا روکے کی اے کسے دی مجا چل کے سنا یہ سارے حال حال در تو خالی نہیں والا زہرا جایا چلو چلو واہ حد سلامت رہ جڑے اٹھے سلامت رہو حسین راضی گئے ان کے کربلا جا رہے ہو کربلا کیو جی نگری ہے کیو جی اسٹیٹ مینو قرآن دی قسم لفظاں دی داد لینی ہے شاعر یار اللہ دے واسطے سانو پڑھن دیو کہ تسی پڑھن دے ہو اسی سن لئیے تانوں سانو پڑھن دیو بہ گئے ہوں تسی بس بہو پوری توجہ نال شعر سننا ہے کیجی سٹیٹ پوری توجہ نال سننا ہے کربل کون ہے ندا مرکز ہے کربل کون ہے ندا مرکز ہے جنت دا باغ رضا اللہ دیے سرگا جنہاں نوں سمجھ آوے بولے یار حسین دا نام ہے جی بسم اللہ ہن ویکھ سا اگلی لائن تے کیڑا بولدا ہے کیڑا داد دیندا ہے کیڑا قدر کردا ہے کیڑا قدر شناس بیٹھا ہے پوری توجہ دے نال کربل کون ہے ندا مرکز ہے کربل کون ہے ندا مرکز ہے جنت دا باغ رضا اللہ دیے سرگاہ ہو ہو چیف منسٹر علی اکبر ہے چیف منسٹر علی اکبر ہے غازی وزیر وفا توجہ ہے اگلے پچھلے مل کے جتنی عباس سخی نے جگر نو طاقت دیتی ہے اتنی طاقت نال دوویں ہاتھ چا کے حیدری ہو ہو چیف منسٹر علی اکبر ہے چیف منسٹر علی اکبر ہے غازی وزیر وفا ہو ہو کیوں نہ غرور ہوے دل نو سرور ہوے کیوں نہ توجہ ہوے دل نو سرور ہو ملک دا سونا ہے حسین نے سجایا چلو چلو لو بابا جی توانو زامن کر کے کہہ رہے ہیں اے سارے اٹھ کے داد دیں گے جی تواڈی دعا دا صدقہ نہیں لفظ لین گے قصیدہ ماتمیاں دے متعلق پڑھنا ہے جنہ ماتم نو کدی ٹچ بھی نہیں کیتا نہ بولن جنہ دی زندگی ماتم ہے جڑے ماتمی ہیں جنہ دی زندگی اور نہ بچھونا ماتم ہے جڑے شبیر دے ماتمی ہیں ماتمی واسطے قصیدہ ہے ایک بندے میں نے آکھیا ماتمیاں دا حساب ہونا ہی نہیں میں کہ جی ہووے تے پرواہ کی انہیں کہ کیویں جی میں کہ کیس پاویں سپریم کورٹ چ ہووے وکیل تگڑا ہونا چاہیے انہیں کہ کیویں لو تھوڑی طبیعت ہوئے تو میں قصیدے دا ایک شعر پڑھ لوں بسم اللہ اور ویکھاں گا ماتمی ماتمیاں نال میری گل دوجے نال بسم اللہ ہے ولی دے ملنگ دا حساب ہونا ہے علی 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 دے ملنگ کعبے میں
حکم پہ دکھایا کیوں تھا، اگر گناہ ہے اگر گناہ ہے یا علی مدد کہنا، ارے پوچھو اپنے نبی سے خیبر میں بلایا کیوں تھا۔ سلامت رہو یار، ودیاں زندگیاں او ہاتھی ماں میں زمانہ دے قدمہ تے آن جڑے اٹھے جی۔ بسم اللہ، پوری توجہ دے نال، علی دے ملنگ دا حساب ہونا ہے، علی دے ملنگ دا حساب۔ جھنگا لیو دور دور تو آنا لے، عظیم آزادار حسین دے بیٹھے ہو، عظیم نوکر حسین دی اگر محبت دل چے، بڑے امام علی دے مننا لے بیٹھے ہو، ایمان نال پوری رائی نہیں کرنی، صحیح بولنا ہے، پوری توجہ دے نال، فرد ثانی دے پوری توجہ۔ علی دے ملنگ دا حساب ہونا ہے، خطرہ کوئی نہیں نال بوت راب ہونا ہے۔ سلامت رہو۔ میں آ کے صرف شیر ایک پڑھنا ہے، قبلہ صاحب بہت بڑے میرے سامنے عالم دین بیٹھے ہیں، معاشر دے دیاڑے کئیاں دے سجے ہاتھ چ امال نامے نالن شاہ جی، کئیاں دے کھبے ہاتھ چ امال نامے۔ قبلہ صاحب نے مینوں پوچھیا تواڈے کیڑے ہاتھ چ ہونا ہے؟ قبلہ صاحب نے مینوں پوچھیا تواڈے کیڑے ہاتھ چ ہونا ہے؟ میں کہ ناراض نہ ہوئے، اس معاشر دے دن ساڈے ہاتھ فارغ نہیں۔ اے تے میں شیر رکھے جڑا میں سنانا، ساڈے ہاتھ فارغ نہیں۔ انہاں کہ کیوں؟ پوری توجہ نال شیر سننا ہے۔ سینے اُتے ماتم تے منہ دے وچ حسین، جنوں تے عباس سخی نے ہمت دیتی ہو تا بولے گا حسین دے ذکر، جنوں تے عباس سخی نے جی بسم اللہ، ایویں نہیں اگلے پچھلے مل کے ایک دفعہ دوویں ہاتھ چا کے حیدری۔ زرگان صاحب جی تھوڑی ودی زندگی ہوئے، اس تو اگلی لین کراچی میں پڑی آئی، لکھاں دا مجمع ہی اٹھی کے کھڑا ہو گیا، میں نو نہیں پتا جانگا لے تو سکی میں استقبال کرے سو، پوری توجہ دے نال، سینے ہوتے ماتم دے منہ دے وچ حسین، توجہ، سینے ہوتے ماتم دے منہ دے وچ حسین، ہاتھ دعا دے جا کے کھڑی اگوں وڈی سین۔ سلامت رہو زبان حسین سخی راضی ہو، بس دے رہو پوری توجہ دے نال، سینے اُتے ماتم دے منہ دے وچ حسین، سینے اُتے ماتم دے منہ دے وچ حسین، ہتھ دعا دے جا کے کھڑی اگوں وڈی سین، ہتھ دعا دے جا کے کھڑی اگوں وڈی سین۔ کربلا دا بزم وچ نواب ہونا ہے، کربلا دا بزم وچ نواب، پوری توجہ، خطرہ کوئی نہیں نال بوت راب ہونا ہے۔ بس بس فضائل ہو گیا۔ مصحف شاہ بھول گیا موت بھراواں دی، جڑا حسین دا ماتمی ہے نوکر اودی ہائے ضرور نکل سی۔ میں کیا کہ ہو شاہ بھول گیا موت بھراواں دی، سکینہ دی زندان چمیت چکے۔ ایک دفعہ سینے تے ہاتھ مار کے آگنا ہے حسین نے بھی کدے وڈے ارمان ہے جی۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ، تو کا مار کروں آزادار دی شان ماتمی دی شان جی۔ بسم اللہ لا سنگیا ہتھوں ہتھ کڑیاں اسے حالت وچ دف آدھے بھیڑ، اج وطن ہو گیا میں تے کو کفن آب دے۔ ماتم کرو نہ تو مذہب وچ ماتم جائے جی۔ بسم اللہ بس چند منٹ تسا میرے پاس ویکھنا ہے۔
یزید دی ریایا آئی ہے چھوڑ دیتا ہے سارا مصائب جڑے رون آئے ہو مکانی بن کے آئے ہو میرے پاس دیکھا ہے یزید دی ریایا آئی ہے آ کے دن یزید یتیمی دے وین آنے نوں ہائے تے کر چھوڑو یار سانو رات نیندر نہیں آندی اللہ جانے کوئی بچی ہے انوکھے وین کریں دی ہے ہائے احمد اللہ اس یزید کمینے سپاہی کو بھیجیا ونج سجاد نو جلدی لایا جڑے ویلے تواڈا تے میرا چوتھا امام دربار دے وچ آئے نا تے اس ویلے ایک کمینہ ویکھ کے آدے ہیں سجاد اے کون روندی اے ہن سید یا بھاویں امتی ہتھ بن کے اپیل پیا کرے نا سینہ نہ پیارا کرے ماتم ضرور کرے جس ویلے اس کمینے آکھے نا ہیں سجاد اے کون روندی اے امام زخمی پیشانی چاہ کے فرمیندن کمینہ کوئی ہک روندی اے کوئی چادر کو روندی ہے کوئی بھیراما کو روندی ہے کوئی پترا جی بسم اللہ جی بسم اللہ کرو نوائن کرو ماتم جی بسم اللہ میرے پاس دیکھے آدھا نہیں بابا بابا کر کے امام فرمیندن اچھا او تو میری چھوٹی بہن ہے بس جھنگا لیو بہن دا نام آیا ہے سجاد دی کانڈ تے اتنا ظلم کیتا نے امام ٹردے ٹردے زندان چائن آ کے آدھن پپی اماں کمینے سکینہ کو وکھری قید دا حکم دتا ہے اسے لے بہن دے کنا تے جدا آواز پئی ہے ٹردی ٹردی بھیرا دے قریب آئیے نقشہ جماوے ہے بھرا دے قریب آ کے سجاد دے میں ہتھ نپ کے دی ہے سجاد اے وکھری قید کے تو آ دے اس لیے امام ہان اللہ کے فرمیندے جتھو تیں دے جیندے نہ ولن اون کو اوکھی قید وکھری قید سدین دے میرے پاس دیکھے بس وین دے قریب آ گیا چھوڑ دیتا سارا مصائب بی بی رو کے ہتھ بن کے دی امام دی دھیاں امام دی بہناں وعدے نال پیا دیاں اک دفعہ مینوں بابا ملا سجاد میں وقت نہ روساں امام دی آواز آندی اچھا دی ابھرندے بس دی ابھرائے امام دربار دے وچ آئے آ کے فرمیندے کمینہ میری بہن نو ہک دفعہ بابا ملا میری بہن وقت نہ روسی اس کمینے سپاہی کو بھیجا ہے ایویں حسین دا سر چاہ کے آ گیا ہے جڑے ویلے حسین دا سر چاہ کے آئے میں تا ادب نال پڑھیا یار ایویں چاہ کے آئے نہیں اس حسین دی زلفاں وچ ہاتھ پا کے چاہے ہائے احمد اللہ او سجاد دی آواز آندی ایویں نہ چاہ جڑے ویلے قریب آئے نا اگو اگو سجاد پچھو پچھو ظالم ٹردان دے جڑے ویلے دربار دے گیٹ کو لائن سجاد اشارہ کیتے بس ایتھے رک میں ونج کے بھیڑ کو اطلاع دینا امام اندر آئے حقل مار کے فرمیندن سکینہ بابا ملن آیا سکینہ دی آواز آندی سجاد بھرا اجانا گھن کے آویں میں اپنی اماواں تے بہناں دے نال کوئی گل کرنی ہے سجاد دی آواز آندی کر گھن بی بی ٹردی مستوراں دے قریب آئیے نکے نکے ہاتھ بن کے آدی میریاں پھپھیاں میں دی اماواں مدینے تو گھن کے مکہ مکہ تو کربلا کربلا تو شام شام دے زندان دے اس ٹائم تک او میری وجہ نال کینو تکلیف آئی ہوئے میں معافی منگ دیاں او میں بابا گیا نال لگی ویسا جی بسم اللہ نہ شرم کر کے رو یار حسین دا نام میرے پاس دیکھے بس بند قریب آ گیا اس لیے بی بی زینب تڑپ کے اٹھی ہے ہاں اللہ کیا دی نہیں سکینہ اسا معافی منگ دیاں تو پانی منگ دی رہی ہے اسا نہیں پلا سنگیاں صدق بنیا بطول دی نو دے تڑپ کے اٹھی ہے کربلا دو منہ کر کے آدھی اکبر دا بابا میڈا آخری رشتہ بھی مک گئے او اصغر تے کو دے آئی او میری سکینہ بھی بیندی پئی جی بسم اللہ سکینہ بھی بیندی پئی ہے اس لئے سجاد سر چاہ کے اندر آئین امام دی اکھی بندین سجاد دی آواز آندی بابا اکھی کھولو سکینہ سدین دی پئی ہے حسین دی آواز آندی سجاد کیویں کھولا قیامت دا منظر ہے ہن سیدہ کولو معافی مانگ کے اے بند پڑھنا چاہنا اللہ دا نام ہے میرے پاس دیکھے سینہ پیارا نہ کرے حسین دی آواز آندی سجاد ایک گل دا جواب دے پوچھو بابا جان لب ہلن آواز پئی آندی اے جھک کمر گئی او کیویں کم سن دی اجا چڑھیا پنجیاں واں سالے نیلے رخ سار ہائے وہ کن زخمی اللہ رحمۃ اللہ